السلام علیکم۔ میں آیا جی دانہ مارکیٹ دے وچ برڈز دا دانہ لین واسطے، تے ایس ٹائم میں دانہ لے چکیا واں تے ریٹ میں کہیا تہاڈے نال شیئر کریے ذرا، کیونکہ ایس دفعہ میں باجرا جیہڑا نا، اوہ تقریباً 50% کر دتا اے۔ ٹھیک اے، ہولڈنگ کرنی چاہیدی اے، بڑی اچھی چیز اے ہولڈنگ کرنی، لیکن بھا جی جیہڑا اینا مہنگا دانہ اے نا، اوہ مینوں سمجھ نئیں آ رہیا ہن۔ اچھا جی سنو، ریٹ سنو ذرا۔ باجرا 80 روپے کلو، چینا 150 روپے کلو، جوی 200 روپے کلو، جھونا 120 روپے کلو، سورج مکھی 250 روپے کلو، بھنگ دا بیج جی 240 روپے کلو، خرتم 400 روپے کلو، لال چینا 180 روپے کلو تے گول کنگنی 400 روپے کلو۔ ٹھیک اے، ایہدے چ میں کنیری کنوری کوئی نئیں پوائی، مینوں نئیں سمجھ آ رہی ہن۔ تے جناب، میں سوچیا کہ تہاڈے دوستاں دے نال ایہہ ویڈیو شیئر کر دئیے کہ تہانوں ریٹ the پتہ لگ جاوے کہ ایس ٹائم ریٹ کس پوزیشن چ ہیگے نیں دانے دے، تے ہولڈنگ وی کرنی اے۔ میں اپنے دانے دے وچ 50% باجرا کر دتا اے۔ ٹھیک اے، ان شاء اللہ تعالیٰ میرے برڈز کھاندے نیں، اوہناں نوں شروع توں ای میں سیزن دے وچ وی باجرا کھواندا رہیا واں۔ تے ایسیاں مزید انفارمیٹو ویڈیو واسطے جناب پنجابی لو برڈ چینل نوں جوائن کرو جی۔ میں ان شاء اللہ بہت جلد ایہناں دے نال آ کے ویڈیو بناواں گا تے تہاڈے دوستاں نال شیئر کراں گا۔ السلام علیکم۔ اج 6 فروری 2024 دا میں تہاڈے نال ریٹ شیئر کیتا اے۔